ٹائم اے، کی ہو گیا؟ پاگل ہو گیا او؟ نہیں جان، اوہ کون اے جیہڑا بار بار ویکھی جا رہیا؟ او کوئی وی نہیں، تہاڈا وہم آ۔ کیا ہو گئی آ بئی؟ ایہہ بندہ کون اے جھاتیاں ماردا؟ ایہہ کم تے نہیں سکھنا چاہندا؟ ہیں؟ مینوں کی پتا اے؟ تینوں کداں نہیں پتا ہیگا؟ تیرے گھر چوں پھرن ڈیا آ اوہ۔ تسی ساری گلاں چھڈو، مزہ آیا؟ ہیں؟ مزہ آیا؟ ایہہ کون؟ جدوں ماڈل دیکھن دی تیرے چ نہیں سکت، گلاب دا عرق پا کے دیکھ لا۔ او پرے چل جا، اوئے، پرے چل جا۔ اوئے، آہ نویں جوڑے کی ویکسین لواؤن آئے؟ ایہہ کون اے جانو؟ ہائے اللہ، میریاں بھیناں نیں تے میرے جیجا نیں۔ اوئے، آہ تیری بھین اے؟ ہاں جی۔ ایہہ میری سالی آ؟ جی۔ ایہدا مطلب ایہدی کل نوں واری آ۔ ایہہ کون اے؟ ایہہ اوہدا بھرا آ، مستا، اوہنوں ویسے پھراؤن لے کے آئے۔ نہیں، بندہ اے میرا۔ ایہہ کون آ تنے، ایہہ کڑیاں کون آ؟ ایہہ میریاں سگیاں بھیناں۔ ایہہ تسی بھیناں؟ آہ وی تیری بھین آ؟ بالکل ہی۔ کی مطلب؟ آ ویکھ تاں سہی ایہناں دی خریداری، دادڑ پھادڑ جیہے منہ لے لئے۔ اوہ پرلے دا منہ ہی پٹھی توئے ورگا۔ آہ تہاڈی بھین چنگی آ۔ آ ویکھ، ماڑے گھراں دا مست۔ تیری بھین بہت چنگی، صفائی والا نال رکھدی آ۔ ایہناں دا پتا نہیں کنا کو گٹر اُبلدا ہونا جیہڑا نال ہی رکھ لیا اوہنوں۔ ایہہ بھیناں تیریاں پڑھیاں لکھیاں نہیں؟ پڑھیاں لکھیاں۔ آہ ایہناں دی پسند کداں دی اے؟ آہ دیکھ، بچیاں دا بانکے میاں۔ ایہدا غور نال منہ ویکھ۔ بندے دی تھلے شلوار پھٹی ہووے تے اندر ایداں دی چیز ہوندی۔ اوہدی مینٹلی اپروچ توں پتا لگ گیا نا، چسکولی ماں دا بچہ۔ بھائی، ایہدا مطلب تسی پاٹی شلوار لبھ کے دیکھدے او۔ آ چلو چھڈو اس گل نوں۔ پھڑو اس ایہہ بندہ کون اے جیہڑا اندر پھر رہیا؟ پتا نہیں، ساڈے ول وی پھرن ڈیا، تہاڈے ول وی پھرن ڈیا۔ میں کہندا لاہ دیو ڈھائی پیٹیاں۔ آہ بندہ آ، آہ بندہ۔ آہ بندہ۔ لاہور قلندر جتنی اے، لاہور قلندر۔ ایہہ بندہ آ، آہ بندہ سدھار دا گوندا۔ اچھا، ایہہ۔ ایہہ جھاتیاں ماردا، کسے دادڑ پھادڑ عورت دا بچہ۔ ایہہ کون اے؟ ایہدا غیرت منداں والا کوٹ ہی نہیں۔ اچھا، میری گل سنو، تہانوں نا پیار بہت کرنی آں، لیکن اک گل دسنا بھل گئی سی۔ اوہ کیہڑی؟ میں نا تہانوں نا دلوں جان نال پیار کرنی۔ ایہہ تاں مینوں پتا، پتا مینوں۔ او کڑی گٹر چ ڈگ پئی، کڑی گٹر چ ڈگ پئی۔ میں تینوں سریا پھڑاؤنا، کڈھ لا۔ اوہ مار دتا جے تیری۔ تیری مار دتا۔ او ایہدا سریا لے لا، لچک والا ہوندا ای۔ اچھا جان۔ جی، جی۔ تو میں آپ کو بتانا بھول گئی جان۔ وہ کیا؟ یہ میرے ہسبینڈ ہیں جان۔ تے میں تیرا پھپھڑ آں؟ او پڑھ کے، او بھین دا ماں دی، او جھوٹھیے، اوئے ویکھ کی۔ لعنت میں تیرے تے پاؤنی نہیں، کیونکہ اوہ تیرے پے کے ساڈے پے جانی اے، کیونکہ تیرے کول اپنی بہت اُبلدی لعنت۔ او کسے نکھتی دیا پتا، او بڈھی تیری آ، لے اوہ لنڈے دا وزیر اعظم لے گیا۔ کھوتی دیا پتا، اینا تاں عقل کر۔ شرم چاہیدی، شرم چاہیدی، کڈا گندے خاندان دا توں۔ بے غیرت۔ کڈی تیری لاش آ، جنانی تیری آہ کھلوتی اے، بے غیرتا۔ پہلیاں لعنتاں ڈیلیٹ کر، میں نویاں پاؤنیاں۔ بے غیرت۔ تیرے تے میں 70,000 دی لعنت پاؤنی آ، 30,000 دی تیرے کول ہیگی آ۔ آ وے میری بڈھی، اللہ دی مہربانی نال غیرت مند آ۔ لے، نالے کہندا تیری بڈھی اے۔ اللہ دی مہربانی نال میں کہندا دبکا ماراں، اتلے ساہ اتے، تھلڑے تھلے رہ جان گے۔ ایہدا مطلب دوواں پاسوں ساہ لیندی اے؟ اوئے کھوتی دیا، بکواس بند کر۔ تہانوں اتلے دے ساہ، تھلڑے ساہ دو ہوندے آ۔ ہاں، ایہہ بیوی آ، آ ویکھ۔ او تینوں کہن ڈیا بھائی، کھبے کٹے۔ ایہدا مطلب تہاڈی فیملی چ چڈھا سپیشلسٹ واہوا ہی آ۔ ڈب کے مر جا بے غیرتا۔ دسو کی زمانہ آ گیا، کی زمانہ آ گیا۔ دیکھ پیار کردی آ۔ جان۔ صدقے دے جان کہندی آ۔ جان، میں وی تہاڈے نال اک گل کرنی اے۔ ہیں؟ میں وی تہاڈے نال اک گل کرنی اے۔ کی؟ پیار تہاڈے نال کیتا اے، شادی وی تہاڈے نال کیتی اے۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تہانوں پتا اے نا؟ ہاں جی، ہاں جی۔ تسی میری جان او۔ ہاں جی، ہاں جی۔ تسی اس بندے بارے پچھیا سی نا؟ نہیں، مینوں مسیتے لے جا، میں پچھیا ہی نہیں۔ میں تے اس موضوع تے گل ہی نہیں کیتی۔ پر میں دسنا جانو۔ نہیں، میں تیرے کول پچھنا نہیں، گھر چلدے آپاں۔ اک دو جھٹیاں لاواں گے، فیر رج کے دس دئیں۔ نہیں جان، میں تہاڈے نال جھوٹ بولیا اے۔ میں تینوں معاف کرتا۔ ایڈا کسے رحم دل عورت دا بچہ۔ سالیا، تیری تے دوڑ گئی آ۔ اسیں اپنی بچائی اے نا۔ جان۔ آئی لو you جان۔ I love you too. پیار تہاڈے نال کیتا اے۔ تسیں ایس بندے بارے پچھنا سی نا۔ کیہڑے بارے؟ کیہڑے؟ ایہدے۔ او دفع مار۔ تے ہور سنا۔ چل جان دے یار، اینا سواری نال لڑی دا نہیں ہوندا ویریا۔ کوئی گل نہیں، دل چھوٹا نہ کر، دل چھوٹا نہ کر، اللہ ہور سواری دے دو، جان دے۔ لیڈی سواری دیکھ کے کھہڑے پے جاندی۔ جان، تسیں ایس بندے بارے پچھنا سی نا، ایہہ بھیڑے جیہے بوٹ، بھیڑی جیہی پینٹ، لنڈے دا کوٹ۔ لعنت تیرے تے بے غیرتا۔ ہاں، بھیڑا اے بے غیرت۔ ادھر پرے رکھ ویریا، میری بیگم چ نہ رلا لئیں۔ سالیا، لنڈے دا مال آ۔ آ لنڈے دا مال تینوں؟ برانڈ آ، برانڈ آ۔ میں کہیا جان، بس چھوٹا جنا جھوٹ بولیا سی۔ اینا کو، لے، کچھ وی نہیں ایہہ جھوٹ۔ زندگی تہاڈے نال گزارنی سی۔ اوئے آ جھوٹ ویکھ، آ بول بول کالا منہ کیتا آ تیرا۔ تے فیر جھوٹ چھوٹا جیہا۔ کھوتی دے بچیا، اوہدا پورا میٹر سن۔ اگوں نویں نہ بھین رکشہ پیش کری جا۔ چل بچی، دس کی گل اے؟ شروع توں دساں جی، شروع توں۔ شروع توں؟ ہاں، چلیے اندر۔ چل۔ او تیری بھین دے کلچ چ بریک ماراں۔ چل باجی، دس۔ میں ہن دسنا۔ ایہہ بندہ نا، ایہہ بندہ میرا بندہ اے۔ او کسے کھوتی دیا بچیا۔ ہن تیری غیرت نکل گئی، نکل گئی۔ سیم ٹو you دونی۔ سالیا، تیری وی دوڑی کیہڑی عمرے تے گئی؟ دوڑی نہیں۔ انکل، ایکسکیوز می سر، میں لعنت پاؤن واسطے حاضر ہویا۔ پاؤ۔ نہیں نہیں سر، تہاڈے تے پاؤنی اے، زنانی تہاڈی بھجی اے۔ اس کر کے تہاڈے عام لعنت نال تہاڈا تے پینی نہیں ہیگی، اوہنے کھچ لینی آ اپنے ول۔ کوئی گل نہیں سر، میں جیہڑی پا رہیا نا کمرشل لعنت اے، اوہ تہاڈے تے پینی اے۔ چلو۔ پہلے تے عام لعنت نال کچھ نہیں بننا، تہانوں چاہیدی اے ڈیزائن والی لعنت۔ لعنت اے! او لے کے آئی اے۔ او لے کے آئی اے۔ چلو جانو، چلو جانو، آپاں ایتھوں چلیے، پتہ نہیں کی بیگماں دوڑن والی ہوا چلی آ۔ آپاں نہیں ایتھے رہنا ایتھے۔ نہیں نہیں، آپاں نہیں سننی آپاں۔ نہ، پتہ کی گل آ، نہ، اللہ دی قسم، نہ۔ امان نال 15 کو دن دھند پینی اے صرف نا۔ ایہہ بہتی دیر نہیں پیندی امان نال، بہت گرمی نا، دیکھ لا، دیکھ۔ میری گل تے نہ، دیکھ لا۔ میں وی نہ، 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 توں، پتہ کی گل اے، جدوں کمپرومائز کرن والا بندہ ہاں، اوہ وی رہی جاوے، میں وی رہی جانا۔ اوئے، اوئے، اوئے چھڑولے۔ اوہدی گل سن۔ نہیں ویریا، میں نہیں سننی تیری۔ میری گل سنو۔ میرے کول جاندی دیکھی نہیں جانی ویریا۔ ایہہ میرے کول آؤندی وی نہیں دیکھی گئی سی۔ اچھا، گل اس طرح اے۔ ہاں، گل جداں مرضی آ، تیری مہربانی، مینوں چھڈ کے نہ جائیں۔ تیری مہربانی۔ آ ویکھ، لگدا نہیں میری پینٹ تھلے ہوئی اے۔ تسیں کہہ رہے سی نا کہ مینوں چھڈ کے نہ جائیں۔ او چھڈ کے نہ جائیں سالیا، توں اوہدا دوہتا آ۔ جانو، گل اس طرح اے کہ واقعی دھنداں پے رہیاں نیں، سردی پے رہی اے، تیری مہربانی، مینوں چھڈ کے نہ جائیں۔ مینوں بڑی دیر بعد کسے نے میرے گلھاں نوں ہتھ لایا۔ او کھوتی دے بچیا، ایہہ جانی جانی آ، تویت دھاگا کرا لا ہن۔ چل باجی، ادھر ہو کے مینوں چھڈ کے نہ جائیں۔ میری گل سنو۔ میں تیری نہیں، توں میری سن، تیری مہربانی۔ اوہ جیہڑا بندہ تسیں پچھ رہے سی نا۔ میں کاہلی پچھاں، میں کاہلی پچھاں؟ نہیں، اوہ پتہ کون اے اوہ؟ او جو مرضی آ جانو، جو مرضی آ، لیکن میرے ول دیکھ۔ او بن گیا بھین دا، فٹافٹ دس۔ لعنت بالکل ڈکے تے آ۔ میری گل، کوئی گل نہیں، ہوندا اے۔ جے توں چلے گئی، جے توں چلے گئی تے لعنت the container میرے تے ڈگ جانا سی۔ حوصلہ کرو، حوصلہ۔ میرے کول نہیں، مینوں چھڈ کے نہ جائیں۔ تینوں نہ چھڈی سالیا، اوہدی پھٹکڑی آ۔ ہیں، تینوں نہ چھڈی۔ آ۔ گل اس طرح اے۔ او گل جس طرح مرضی اے۔ آ ڈیوو چلی نہیں، ڈیوو۔ ایہہ بندہ جیہڑا اے۔ فٹافٹ دس۔ اے میری جان، نہ، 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 دسیں نہ مینوں، دسیں نہ۔ امان نال اوہ وی رہی جاوے، مینوں وی رہی جان دے۔ مینوں پتہ۔ باجی، ایہہ جیہڑا بندہ نا، ہاں۔ ایہہ تیرا بندہ۔ نہیں، نہیں، نہیں۔ ایہہ میرا بندہ۔ لے، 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 اوہ بندہ ای نہیں اوہدا، اوہدا بندہ ای نہیں، اوہدا بندہ ای نہیں۔ اگوں، نہیں، نہیں، اگوں جیہڑی توں بھین دینی، اوہ سن۔ میری گل سنو۔ ایہہ جیہڑا نا، ایہہ میرا شوہر اے۔ آ جا، آ جا موڑا۔ آ جا، آ جا۔ آ جا۔ آ جا۔ میں تیرے تے لعنت نہیں پاؤنی۔ میں تیرے تے لعنت نہیں پاؤنی، میں تیرے منہ تے ایہدا منہ پاؤنا اے۔ آ میرے پچھے چھال آئی، میں ڈگن لگا اوئے۔ آ میں مر گیا۔ آ میری بیگم جاندی رہی۔ میری وی گئی، ایہدی وی گئی۔ اللہ پاک نے ہن ساڈے تے کرم کرتا۔ آؤ کتے مزدوری کریے۔ ہاں۔ جڈے مرضی غور نال دیکھو، لیکن اک دو واری انج انج کر لیا کرو۔ اوہ پکھے دا مسئلہ نہیں بندا۔ اچھا۔ کڑیے، کون آ توں؟ میں نا اج بڑی ٹینشن چ آں۔ نہ، نہیں کڑیے، ٹینشن کاہدی نا؟ ٹینشن ساڈے نال وی بنی پئی آ۔ آہ میرا پوتا، آہ میرا پوتا، ایہدا نا میں ویاہ کرنا چاہندی آں۔ ہائے، کنا کیوٹ اے تیرا پتر۔ لے پت میریا، ہن آپے دیکھ کے فیصلہ کر لا، ویاہ کراؤنا کہ نال کسے دا حصہ پاؤنا۔ پہلے امی ایہدی عمر پچھ لا۔ عمر کڑیے تیری کنی آ؟ 60 سال۔ 60 سال، فیر تاں پت اوہدے ہر شے تے دھولے آ گئے ہونے۔ 60 سال عمر پت بہت ہوندی اے، 60 سال۔ ایہدا مطلب 52 سال وڈی اے میرے نالوں۔ پت میریا، جے 52 سال وڈی اے تیرے توں، پچھے تاں 8 سال بچدے آ۔ 8 سالاں دا توں۔ توں ماں اے میری، تینوں نہیں پتا؟ نہ پت، مینوں تاں پتا وا۔ توں تاں میریا بچیا 46 ٹپیا ہویا وا۔ میریا بچیا، اودوں چھلیاں دا رولا نہیں سی ہوندا جدوں دا توں ہویا وا۔ اودوں آپ ای لوک گھراں چ کیس کردے ہوندے سی۔ آہ ہن جیہڑی کڑی آئی، ایہنوں تے پچھ لو۔ اوئے، ایڈا سوہنا منڈا تے کیوٹ۔ ہاں، نہیں، محنتاں تھوڑیاں کیتیاں ایہنے۔ ایہدا پیو سی صادق آباد نوں گڈی چلاؤندا۔ فیر؟ تھکیا ہوندا سی، تھکیا۔ اچھا۔ آہ ساری اوہدی تھکاوٹ آ۔ گھر دے دروازے وانگوں ہارن مار کے لنگھنا اوہنے، گڈی اڈے چ کھڑی کرن جانی، مینوں پتا لگ جانا، میں پہلے کندھ نوں ہتھ لا لینا۔ کیوں؟ مینوں پتا سی تھکاوٹاں نال بھریا اوہنے۔ اچھا، تہاڈا جدوں ویاہ ہویا، ہاں۔ تہاڈی عمر کنی کو سی؟ نہیں، میری عمر تاں تھوڑی جیہی سی، 14-15 سال میری عمر سی۔ ہائے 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 ہائے، تے ظلم کیتا نا کڑی تے، 14-15 سال۔ تے ایہناں دے پیو دی عمر سی 43 سال۔ اچھا۔ ایڈا جوان کمرے چ وڑیا، میرے تاں پیراں تھلوں زمین کڈھتی اوہنے۔ اوہ کیوں؟ ایڈا سلنڈر چکی پھرے۔ اوہ گیس بڑا جاندا سی نا۔ سلنڈر دے نال گیس دا کی تعلق اے؟ اوہدے وچ گیس بھرایا۔ ایوں لگدا سی پت میریا جیویں گیس ای بھریا۔ واہ بن۔ اچھا، جدوں تہاڈا ویاہ ہویا، ہاں۔ تہانوں مزہ آیا؟ ہائے نہیں، مزہ مینوں کاہدا آؤنا، مینوں تاں 2-3 مہینے بعد آؤن لگا۔ اوہ کیوں؟ اس توں پہلے تاں امی آ جا، امی آ جا، کافر آ گیا۔ وے مڑ جا، میں تینوں کہندی، ایدھر آ جا۔ امی آ جا، آ جا۔ وے آ جا، کجھ نہیں کہندا۔ وے ہن ویاہ تاں ہو گیا، ہن اوہنے کی کہنا سانوں؟ میں تیرے کول کیوں جاواں؟ ایسا تے بول راشد، کن دا پردہ پاڑ چلا سی۔ ہاں، بچیاں وی ایہی آ۔ تسی خیر نال کون ہو جی؟ ایہہ سواری لاہن آیا ایتھے۔ اوئے جائے جا پاگل، ایہہ ویکھ کڈا سوہنا، اوئے یار، بڑا منہ ٹائٹ ای۔ ٹائٹ ای ہونا، جدوں دھند جی وی رکشہ چلاؤن نوں مڑنا۔ قبض نال وی سویلنگ ہو جاندی اے۔ اج قبضاں ہوندیاں مقدراں والیاں نوں، ایہنوں کاہدیاں قبضاں؟ ایہنوں تاں قبض توڑ نہیں آؤندی۔ اچھا۔ ایہہ تے گھمدا ای اتے بہہ کے ایڈا سوہنا۔ اج ساڈے پروہنے آؤنے آ۔ کیوں؟ اچھا۔ بنیرے تے کاں بہہ گیا اے۔ اوہ تاں تھکیا سی تاں بہہ گیا۔ اچھا جی، ایہناں دا کاروبار کی اے؟ ایہہ میرا پت۔ ابھی نہ دسیں، ابھی نہ دسیں۔ اوہ کافر بیٹھا، اوہ تویت دھاگے کراؤندا۔ ایہہ میرا پت لنڈے دا کم کردا، لنڈے دا۔ نوری تے تے چلنا نہیں، کالا توں آپ کردا اے۔ اچھا، تسی مینوں اک گل دسو۔ ہاں جی۔ نہیں، سن تے سہی تسلیم۔ شیزا، کسے نے روٹی لے کے نہیں آؤنا پچھے۔ توں جا تے سہی، تینوں اوتھے مل جانی اے۔ ہووے، کہندا شیشہ رکھ کے وی نظر نہیں آندا۔ آہو، سہی۔ ایہہ کسے نے ایہناں چ روٹی لے کے نہیں آؤنا۔ کیوں؟ ایہناں نے سویرے اٹھ کے بھلا کی کہنا؟ کی کہنا؟ "آہ کنجر اوتھے کھڑا آ۔" تے اک ادھی بارش ہور ہو گئی، ایداں دے بندے ایں ہو جان جیویں موقع وا۔ کیہڑا موقع؟ اسی سپورٹس مین آں، سانوں ایسا مسئلہ ای کوئی نہیں۔ آؤ وے، ماڑے گھراں دا مست۔ اچھا۔ بڑی بڑی دوروں گندی گیند چک لیاؤندا۔ سٹیمنا، سٹیمنا۔ سٹیمنا گٹراں چ وی وڑ جاندا۔ گوتا نہیں آندا۔ ہاں، نہ گوتا کل ای آؤنا، منہ تے شاپر چڑھاؤندا۔ ماں۔ میرا پت، میرا شکر والا پت، میرا بچہ۔ اچھا۔ ایہہ جدوں ہون والا سی، جدوں ہون والا سی، بڑی میں محنت کیتی۔ کس طرح؟ کی گل کی آ؟ کسے بندے دی گولی کھا آئی ایں؟ نہیں، نہیں، ویسے ای گرم اے نا۔ سالیے، مینوں تیرے ہتھ نہیں لگن ڈئے، رزاق دے ہتھ آ۔ میں وی کہنا تیرے نک دی جھول کیوں نہیں جاندی؟ اچھا۔ اچھا۔ میرا دل بھلا کی کردا اے؟ کی کردا اے؟ آہ کنجر کھڑا اے۔ اچھا نا، میری گل سنو نا۔ اچھا، اتھے ہتھ رکھ۔ ٹھیک اے۔ جیہڑا سپاہی ساڈا واقف ہوندا، اوہ ای گجرات گیا ہوندا۔ کیوں؟ جے توں پھڑیا گیا نا، تینوں میں 2 منٹ چ چھڑا دیاں گی۔ ہائے نی، 2 منٹ چ؟ ہاں۔ ہائے، ٹر گیا 2 منٹ توں وی پہلے ای۔ اس طرح کسے دی بڑا تعلق سی اوہدا، اوہ وی چھڑاؤندا سی انج بندے نوں ای۔ اچھا۔ بڑا تعلق سی، ایس ایچ او سارے واقف اوہدے۔ اوئے، اچھا، ایہہ دسو، جیہڑے تہاڈے نونہہ سی، ہاں جی۔ سہاگ رات والے دن تسی لونگ کس کیویں کیتی؟ اوہنے میرے منہ چ لونگ رکھ کے کس کر لئی۔ لونگ نئیں ویکھیا؟ جی، جی۔ پچھوں بریک ہوندا آ۔ ہاں۔ اگے اوہدے کیپ جیہا ہوندا۔ اچھا۔ لونگ۔ اوہ غلط نہ لے جائیں۔ میں تینوں لونگ پھڑاواں؟ ایداں ای کدے میرے منہ چ لونگ رکھ دینیاں، کدے لونگ رکھ دینے، کدے الائچیاں رکھ دینیاں۔ آہ سارا میرا گرم مصالحہ ای پیا۔ اچھا، ایہہ دسو کہ اوس وقت کوئی سٹائل بندے سی سہاگ رات چ؟ نا، نا، نئیں، اوہ سٹائل نئیں سی بناؤندا، تینوں پتہ وی تھکیا آؤندا سی۔ اچھا۔ بس مینوں کہندا، ہاں، ایڈی سادگی، کہنا ٹوئے چ کھڑی ہو جا۔ کوئی گلاں اپنے پتراں اگے نئیں کریدیاں، ماں۔ نا، نا وے، توں میرا پت ایں، تیرے توں کاہدا اوہلا؟ اچھا، میری تسی گل سنو۔ وے توں بھائی مقدراں والا، تیرا صفا تھلتا کڑی نے۔ انج ای لگدا سی۔ تسلیم۔ جدوں ایہہ میاں بیوی پیار کردے سی نا۔ ہاں۔ کالا کتھے گیا؟ اوئے۔ سائیڈ والے شیشے۔ ایہہ بھانڈا لے کھڑا ہوندا ہوندا۔ کیوں؟ بس ایہدے مقدراں دا کچھ آئے گا ای اوتھے۔ اوئے تسلیم، توں گندی گل نہ کریا کر، نہ کریا کر۔ اوہ ہے ای گندی نسل دا۔ اوئے اوہ کتے تیری ماں دی، امی آیا۔ وے مڑ جا، میں تینوں کہنی آں، ایدھر آ۔ نئیں، اوہ کافر۔ نا، نا، کچھ نئیں ہوندا پت، اوہ اپنے نانا ابو نال کڑی پیار ای بہت کردی آ۔ میں وی نانا ابو۔ جا، میری تے جان اے۔ تسلیم۔ شیزا۔ سارے پیسے گھر لے جانے آ۔ نئیں، نئیں، نئیں۔ بل بہت آیا اے۔ اچھا، کنا آیا؟ اوہ کتھے ساریاں دئی جاندی۔ ہاں وے بھائی، تینوں تاں بل بہتے آؤندے ای آپے ای۔ توں تے 24 گھنٹے تہاڈا پمپ چلدا۔ سیریس؟ چٹے صحیح گل کر رہے آ، راشد صحیح؟ تہانوں میں صحیح دس رہی آں، میں پچھوں انٹری کرن واسطے آئی آں نا، تے انج کر کے، "شیزا، میری گل سن۔" میں کہیا، "جی۔" اگوں میں ایڈی عزت نال کہہ رہی تے پچھوں دی ہتھ پھیر کے کہندا، "آئے۔" تے سالیے، ایہہ کوئی بچدا اے؟ آ توں گڈی چ بہہ کے چل جانا، آ ساڈے متھے سور لگن لگ پینا اے۔ کھوتی دے بچیا، کولوں ای بکواس کری جانا۔ میرا تے اکیڈمی the time ہویا۔ ارے میرا پتا، صحیح ہو جا توں، میں لگدا کہ میں بس چ الٹی کرن ڈیا۔ اے بدھائیاں وے تینوں، وے بدھائیاں وے تینوں۔ وے سپ چڑھ گیا کیلے تے، وے ساری جنج تے کھلوتے وے میرا ویر۔ لے میرا پتا، گھٹ بھر لا۔ امی جی نئیں، ایہناں بھائی دے ابو دا سٹنجا کروانا۔ وے میرے پتا، اج تیرا پیو ہوندا، سارے جاہ لاڑ تیرے کردا۔ وے مینوں اینا یاد آؤن ڈیا اج۔ وے میرے پتا، گل ایہہ آ میرے بچیا، ویاہ دا دن آیا گیا بہت ہونا۔ آہ کوٹ آ جیہڑا، ایہنوں ماڑا موٹا کوئی نشان نہ لگ جائے پت میریا۔ 6500 روپیہ آپاں دینا اوہناں نوں۔ اپنے گل نہ پے جاویں میرے بچیا، جیہڑا وی تیرے توں ویل دیوے، اوہنوں ماڑا جیہا پرے رکھنا۔ امی، امی، ددھ پیائی دا 1 روپیہ نئیں دینا۔ وے کیوں؟ میرے سامنے اوہناں نے کھوتی چوئی آ۔ وے کوئی نئیں، کھوتی چوئی آ، دو تن ابالے ودھ دوا لو، فیر نئیں پتہ لگدا۔ نالے اوہناں نے ماڑی ماڑی سونف پائی اے وچ، ہیں، سونف نال پتہ لگنا۔ آئے وے بھرا میریا، میریا بچیا۔ امی، کی سی جے اوہناں نوں وی ویاہ تے سد لیندے۔ بس سد لاں گے۔ ایہنوں وی کیہڑا، بس سد لاں گے، آ جوگی کوئی نئیں کڑی۔ کاہلی ویکھ لا کنی اے تے توں سنتاں اوہدیاں کرائیاں نئیں۔ امی، کیوں نئیں کرائیاں؟ پت میریا، نائی پیسے بہت منگدا سی۔ فیر؟ کہندا سی مینوں سارے آزاد سٹنے پینے۔ میں کہیا وے پیسے پیسے گھٹ لے لا، فیر کہندا میں کیمیکل ڈور نال کروں گا۔ فیر امی کداں کیتی اے؟ اوہنے پیر تھلے رکھ کے اتوں ایں چی چی بوٹی، چی چی چی۔ پیسے گھٹ لئے تے سنتاں ودھ کرتیاں۔ اوئے بھرا میریا، وے میں ساری زندگی تیری غلامی کروں، وے میری جھولی بھر تی وے توں۔ بس بھینا، میں پتا نئیں تیرے کیہڑے منہ نوں رشتہ دے تا۔ یار۔ تے باقی میری دھی نوں میں بڑے نازاں داواں نال پالی اے۔ ہاں۔ ایہنوں کوئی تکلیف نئیں ہونی چاہیدی۔ بھرا میریا، ماڑی موٹی تاں ہون دے۔ مڑ تے ایہنے تکلیف لبھنی اے تے ایہنوں ہونی نئیں۔ پہلا مہینہ تاں بھائی میریا ٹکاواں لگن دے۔ فیر دھند دھند پئی اے، سیزن آ۔ باقی میری دھی کولوں کوئی سخت کم نئیں کراؤنا۔ تے سختی تاں صرف 2-3 مہینے آ، مڑ کے سختی۔